صحیح البخاری دی روایت ہے، امام کائنات جناب محمد پڑھ لو ذرا صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے ایک نبینا صحابی نے آن کے آندے نے اللہ دے نبی جی دیکھا جے ذرا، اللہ دے نبی جی گھر بڑا دور ہے، محبوب سونے ہو، بچے بھی کوئی نہیں، جیڑا ہاتھ بھر کے مسجد چ لے آن۔ اللہ دے نبی جی کئی واری بدل ہوندا ہے، اندھیری ہوندی ہے، بڑی دقت پیش آندی ہے، اللہ دے نبی جی رات دے ٹائم خاص کر مسجد دے اندر نہیں آ سکدا، تے حضور اجازت دے دیو گھر نماز نہ پڑھنا، حضور اجازت چاہی دیئے گھر نماز نہ پڑھنا۔ نبی علیہ السلام فرماندے نے عبداللہ تیرے کنہ دے اندر اذان دی آواز پیندی ہے، اینا کنہ دے اندر حی علی الصلاۃ دی آواز پیندی ہے؟ نام یا رسول اللہ، اللہ دے نبی جی ضرور پیندی ہے۔ آپ نے فرمایا پھر واجبات تیرے تے واجب ہے کہ تو مسجد دے اندر لازمی آ۔ بھائی جان حدیث پاک دے اندر میں پڑھے ہے، او عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہما، نبی نے صحابی نے نظر نہیں آندہ، شرعی عذر بھی موجود ہے، بچے بھی کوئی نہیں، جڑے بازو پکڑ کے باپ نو مسجد دے وال لے آن، حدیث دے اندر موجود ہے، او دن جائے تے اے دن آئے۔ عبداللہ نے کدی بھی نماز قضا نہیں کی تھی، بلکہ جدو سردی ہوندی تد بھی، گرمی ہوندی تد بھی، اندھیریاں چل دیاں تد بھی، ہواواں چل دیاں تد بھی، طوفان چل دے تد بھی، عبداللہ پہلے مسجد دے اندر تشریف فرما لیندے۔ ایک دن نا نبی علیہ السلام نے ویکھیا عبداللہ پیارا نبی نے صحابی نے، عبداللہ رات دا ٹائم ہی شاہ دا ٹائم دیکھیا جے ذرا سنیا جے حضرت جی کتھے زندگی بسر کرنے آسی، کتھے زندگی گزارنے آسی، اسی دو نمازہ پڑھ لئیے تے سان چکنے آ، اسی دو نمازہ پڑھ لئیے تے اتے اپنی چھاتی تے لکھا دینے میں فلانی نماز پڑھی ہے۔ اللہ اکبر، عبداللہ آئے نے شاہ دے ٹائم، اندھیریاں چل دیا نے، طوفان پہ چل دے نے، نبی نے صحابی نے تے اینا دے نا شلوار پانی دے نال گلی ہوئی ہے، نال اوپر ریت لگی ہے۔ نبی علیہ السلام نے دیکھیا، آپ فرماندے نے عبداللہ پیارے ہو مسجد دے اندر آگئے ہو؟ فرمایا حضور تسی آپ آکھے اسی کہ مسجد دے اندر آنا ہے۔ آپ فرماندے نے بلال جی اللہ دے نبی جی، آپ فرماندے نے میری گل سن، اذان بعد چو دیں جی اللہ دے نبی جی، آپ فرماندے نے انج کرنا میرے عبداللہ نوی اذان سکھا دے، میرا دل کردہ ہے مسجد نبوی دا ایک بانگا بلال ہوئے، دوسرا عبداللہ بن ام مکتوم ہوئے رضی اللہ تعالیٰ عنہ۔ بلکہ میں حدیث پاک اندر پڑھے ہے کہ نبی علیہ السلام جدوں بھی جنگ دے اتے جاندے نا میدان جنگ تے، اپنا نائب امام جناب عبداللہ بن ام مکتوم نو بنا کے جاندے۔ آپ فرماندے نے عبداللہ تو نماز پڑھا لیا کر لوکاں نو، دیکھ لو اینا لوکاں نے نماز دی عظمت نو جانے ہے، نماز دی فضیلت نو جانے ہے، نماز دی عظمت نو جانے ہیں، اسی کی جانے ہیں۔ سانو ماتا جے بخار چڑھ جائے تے اسی نماز دی چھٹی کر لینے ہیں، حضرت صاحب بھی غائب تے مقتدی بھی غائب، کئی دن حضرت صاحب غائب رہندے نے، کئی دن مقتدی صاحب غائب رہندے نے، پتہ نہیں کتھے گئے نے۔ اور نہ میرے بھائیو، نماز دی قبولیت دی سب تو پہلی شرط وے نماز نو خلوص نیت دے نال ادا کیتا جائے، خشوع خضوع نال ادا کیتا جائے، نماز دی فضیلت اپنے دل دی گہرائیاں دے اندر بٹھا لی جائے۔ اور جیڑا بندہ نماز چوڑے نا، گل سنیا جے ذرا، نماز چوڑے جیڑا نماز نہیں پڑھدا، دنیا دی خاطر نماز چھڑدا نا، دنیا دی خاطر نماز چھڑدا ہے، رب کعبہ دی قسم چک کے آمنا اس بندے دا کدی بھی دنیا دا کم پورا نہیں جی ہوتا۔ اور جدو رب کہہ رہا، رب اپنے قرآن اندر کہہ رہا ہے، میں سادے لفظاں نال سمجھا رہا میرے بھائیو، جدو رب کہہ رہا ہے او نماز چور نفع والا نہیں ہے،
نماز چور گھاٹے دے اندر ہی ہے، نماز چور جنیاں مردی بلڈنگاں بنا لے، نماز چور جننے مردی محل بنا لے، کدی کامیاب نہیں جی ہوندا، نماز چور کامیاب ہو ہی نہیں سکتا۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہما کیسے حکمران سن، ساڈے حکمراناں نوں تے نماز دا ترجمہ نہیں آندا، وہ بھی تے حکمران سن نا۔ عصر دی نماز لنگ گئی ہے، ٹائم لنگ گیا ہے، اپنے باغ اندر مشغول نے، کوئی پھل وغیرہ اتار دینے، نال غلام نال نے۔ اللہ اکبر کبیرہ، جدو واپسی مسجد وال آئے نا تے دیکھیا لوگاں نے عصر دی نماز پڑھ لئی ہے، دیکھیا جے ذرا بزرگوں گل سنیا جے ذرا میری، لوگاں نے عصر دی نماز پڑھ لئی ہے تے اپنے غلام نو رو کے والا کی کہن لگے، حضرت جی بنا اپنا اقتدار اس طرح دا، اپنے غلام نو رو کے کہن لگے، غلامہ مینوں اس باغ دی لوڑ کوئی نہیں، باغ نو ویچ دے۔ کہن لگا حضرت صاحب پھل پکے ہے، فائدے مند ہے، ڈبل منافع آندا ہے۔ تے حضرت عمر فرماندے ہیں حضرت جی اے باغ دی مینوں لوڑ کوئی نہیں، اس باغ دی وجہ تو میری عصر دی نماز ٹر گئی ہے، یہ دی باغ دی مینوں لوڑ کوئی نہیں، لے جو سیل کر دو۔ تے اسی یار دنیا دی شہرتاں پیچھے، اسی دنیا دے اقتداراں پیچھے، اسی دنیا دی کرسیاں پیچھے، اسی حکمراناں پیچھے اپنی نماز قضا پہ کرنے ہاں۔ اپنی نماز جاندی ہے تے جائے بھئی۔ ساڑھے عرب دے ایک شیخ نے، بڑے پیارے شیخ محترم نے، اللہ انہوں دی عمر دراز فرمائے، انہوں کو نہ کسی بندے نے سوال پوچھیا جناب نماز قضا کس طرح پڑھنی چاہیے، گل سنیا جی ذرا، نماز قضا کس طرح پڑھنی چاہیے؟ شیخ محترم دیاں اکھاں وچوں آنسو آ گئے، کہنے لگے نماز تے قضا کیویں ہو سکدا ہے؟ اور اللہ دیا بندیا تو سوال کرن تو پہلے 100 واری سوچ کیوں نہیں لیا کہ نماز تے قضا سوال ہی نہیں پیدا ہوندا۔ اخیر ہو گئی ہے، نماز دی قدر کرو، نماز دی قدر کرو، رب تواڈی قدر کرے گا۔ اللہ دی قسم ہے سیالکوٹ دے باسیا جڑا بندہ نماز دی قدر کردا ہے نا، رب او دی قدر کردا ہے۔ اور نماز دی قدر کر، نماز نال عزتاں ملدیاں نے، نماز نال کامیابیاں ملدیاں نے، نماز دے نال مال و زر ملدا ہے، نماز دے نال اولاد ملدی ہے، تے نماز دے ذریعے اللہ کل جنت دا داخلہ عطا فرمان گے۔ نماز دے نال سب کچھ ملدا ہے، نماز دے نال کامیابیاں ملدیاں نے۔ صحیح البخاری اندر میں پڑھیا ہے نبی علیہ الصلوۃ والسلام نو جدوں بھی کوئی پریشانی آندی، جدوں بھی نبی علیہ الصلوۃ والسلام 2 رکعتاں نماز ادا کر دے تے اللہ تعالیٰ پریشانی نو دور کر دیندے۔ اس طرح دی نماز پڑھ، اسی تے نماز جے پڑھنے آئی گئے ہیں مسجد دے اندر تے نماز پڑھیے، پہلی گل تے نماز دا ترجمہ نہیں یاد، کی آنے پہ ہیں رب اگے، کی رب نو پکارنے پہ ہیں، کی منگنے پہ ہیں رب نو۔ اللہ اکبر کبیرہ، سانو یہ نہیں پتا کہ رب کو لو کی منگنے ہیں۔ اور میرے بھائیو نماز دی قبولیت دا دوسرا اصول ہے وے، اگر نماز دا ذائقہ لینا چاہندے جے، نماز دی مٹھاس لینا چاہندے جے، نماز دا سرور لینا چاہندے جے، تے چاہندے ہو کہ نماز قبول ہو جائے، نماز ترجمے نال ادا کرو، نماز ترجمہ یاد کرو، ترجمہ ہوگا تو پھر ویکھیا جے بندہ آندا کی اللہم باعد بینی و بین خطایا کما بعدت بین المشرق والمغرب، اللہ میرے اور میرے گناہاں دے درمیان اس طرح دوری ڈال دے جس طرح تو نے مشرق و مغرب کے درمیان دوری رکھی ہے۔ بندہ اے الفاظ کبے عربی زبان تے عربی الفاظ زبان تے جاری ہون تے ترجمہ بندے دے دل دے اندر گونجدا ہوئے، نماز دا ذائقہ ہی الگ ہے اور نماز رب قبول نہ کرے۔ اچھا ساڈے ایتھے اصول والا کی ہے، اسی نماز ادا کرنے ہاں مغروں لا کے، یقین جانو مغروں لا کے آیا بندہ مسجد دے اندر، اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک لا الہ غیرک الحمدللہ رب العالمین الرحمن الرحیم۔ اے نماز ہے کی کرنے پہ یار، گھروں سپیشلی اسی آئے ہیں نماز پڑھن واسطے تے اسی نماز پڑھتے نہیں۔ اور خدا دے بندیا اے نماز نہیں، نماز دے خشوع خضوع دا نام ہے، تو آرام دے نال پر الحمدللہ رب العالمین،
الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ تو سلام بات جو پھیرے گا آسمان والے رب دی طرفوں پہلا ہی اعلان ہو جائے گا، میرے فرشتوں جاؤ، میرے بندے نے میری رضا دی خاطر میری خشنودی حاصل کرن لئی نماز ادا کیتی ہے، میں اپنے بندے دے گناہاں نو معاف کر کے تے جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔